السلام علیکم۔ مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ اج دل تساں کو بابے عظیم دیاں گلاں سنائیاں۔ بابا عظیم ہے کھوڑے دا۔ کھوڑا اک ضلع خوشاب دا بڑا مشہور شہر ہے۔ ایہدی شناخت اونج تاں بہوں سارے حوالے نال ہے، پر ہک وڈا جیہڑا پورا ملک گیر ہے، او میں تساں دس دینا۔ بھائی عبدالقادر حسن صاحب مرحوم، او کالم لکھنے ہونے غیر سیاسی باتیں جنگ اخبار دے وچ۔ بڑے وڈے پائے دے صحافی ہے، او اتھوں دے ہے، جنہاں ہک واری ڈاکٹر عبدالقدیر خان دے مسئلے تے مشرف آں چنگے پٹھے سوال بھی کیتے، مشرف آں اگوں چنگا جواب بھی دتا ہے نے۔ تے اس ویلے بھی خاص طور تے انہاں دی بڑی مشہوری تھی گئی۔ پہلے بھی بڑا وڈا ناں آیا۔ او جناب بابا عظیم کرینا ہے ڈنگراں دا وپار۔ ہک واری کوئی بندہ کٹا گھن کے لگا وینا ہے تے بابے اساں آکھیا بھائی، کے جاننا میڈا پتر، کٹا وچا نہیں چا؟ اس آکھیا بھائی، ہاں بابا، کچھ دل ہے بھی سہی تے نہیں بھی۔ تے بابے آکھیا بھائی یار، 1500 روپیہ گھن گھن تے کٹا دے چا۔ اس زمانے چ بہوں بھی کٹے جیہڑے ہونے 2000 توں تھلے تھلے وک وینے۔ اونج تاں مڑ 900 دا، 800 دا بھی لبھ وینے آ۔ تے چنگا کٹا جیہڑا او 2000 تائیں وک وینے آ۔ بابے پہلے ہی مل چنگا بھلا لایا۔ جنے جس ویلے تکیا بھائی بابے تاں مل ٹھیک لایا، اس آکھیا، نہیں بابا، میں کو نہ دینا۔ بابے تھوڑا جیہا ہور اتھاں کیتا، کوئی 1600 لایوس، 1700 لایوس۔ کرینے کرینے بابا 2000 تے جس ویلے اپڑیا نا، تے جیہڑا کٹے دا مالک ہے، او ہور ذرا اشماناں تے چڑھ گیا۔ اس جاتا بھائی کٹا بہوں قیمتی ہے، تے بابا جیہڑا نا ایماں پیسے ول دے ویسی۔ بابا بھی بڑا زمانہ ساز آدمی ہے، بڑا تیز بندہ ہے۔ ساری زندگی جے وپار کیتا ہے، اس وپاری ہن کوئی عام بندہ تاں نہیں ہونا، اساں سارے زمانے دی سمجھ ہونی، لوکاں کھڈاونے والا بندہ ہونا او۔ بابا انجے مل چڑھینے چڑھینے، 100، 200، 100، 200 کرینے کرینے 6000 تے اپڑ گیا۔ جس ویلے 6000 تے اپڑیا نا، تے اس بندے آکھیا، بھائی نہیں بابا، میں کٹا کوئی نہیں دیونا۔ بابا آکھنا، میڈا پتر، جیہڑا 6000 میں لائی وینا نا، ایہہ کٹا تیڈے کولوں 2 سال رکھویسی اپنے آپ آں، تے 2 سالاں توں بعد بھی 6000 دا اوکھا ہی وکنا۔ ہک واری بابا کدائیں ڈھوکاں تے اپنی دیہواں ملن گیا۔ اس چاول پکائے جاتکاں دے تے جوں تکیوس نا بابا بھی ویہڑے وڑ پیا۔ او پرانے زمانے چ زنانیاں دی عادت ہونی ہئی، او چا دیچکا اس منجی تھلے پایا۔ او منجی، بابا بھی سہی کر گیا با کوئی شے تاں لکائی ہے، مڑ جاتک کھینے پئے ہوسن شاید اس وجہ توں ہی جی کن بھی۔ دھی پئی پچھنی، بابا سنا کے حال ہے؟ تے شہر مینہ شینہ کو کیا جا تھی آیا، ول آیا کہ انجے کھڑی آئی آں؟ بابا آکھنا، میڈا پتر، اترا مینہ تھی آئی شہر، بھائی بندہ اتھوں تلکے آ نا، او اس دیچکے والی جائی ونج ڈھانا آ۔ او بھی سہی کر گئی بھائی بابا ہن رہنا تاں نہیں۔ اس اساں چاول دتے، بابے کھادے شادے۔ پرانے لوک ہے نا، او اپنی بصیرت نال معاملیاں کور کر گئے۔ نہیں تاں اج کل دا زمانہ ہویا تاں پیو شودے دے دلیاں بھی بڑا فرق لگیا بھائی یار، مینڈی دھی وے تے ہن اپنے جاتکاں تے چاول کھوینی ہے تے مینڈے توں بچینی ہے۔ تے اس حکمت عملی نال نہ اپنا دل میلا کیتوس دیہو کن تے دیہواں بھی موقع دتیوس۔ اس واسطے ایہہ پرانے لوک جیہڑے ہونے نے، انہاں دیاں گلاں بڑیاں مشعل راہ ہونیاں۔ تے انشاءاللہ میں کوشش کریساں بھائی تساڈے نال روز نہیں تے دوئے دیہاڑے گپ لگنی رہوے۔ اگلے بھی موضوع ہن میں ڈھونڈینا پیاں تے وت انشاءاللہ ترکھا ملاقات ہوسی۔ السلام علیکم۔